گھوڑا کتنی باری کھلوتا تے گھوڑا کتنی باری ٹور پیا تے کتنی باری بجیا قبلہ دیچ کوئی شک نہیں ظلم دی اخیر ہوئی ہے اس حد تک بھی ظلم ہویا ہے کہ ظالمہ نے حسین بادشاہ ذبح کرنا تے ہے ہی ہے ٹکڑے کرنا تے ہے ہی ہے حسین پاک دے وجود تے گھوڑے بھی دوڑائے گئے ادھے بھی کوئی شک نہیں ظاہری کہیں ساڑھے کچھے بیلی ادھر ویکھو جی کیویں ہو سکتا گھوڑے کیویں دوڑ سکتے ہیں مکہ یاری کسان آئی تے سیال موڑو بھی ڈیرا بجیاں پتہ لگ نہیں جڑا سر لا لوے ان گھوڑے بجان لگیاں ٹیل کوئی نہیں لگتا جڑا سر لا لوے انہوں گھوڑے بجان لگیاں کیڑا باہر سرے تے ہوگے چڑھ گیا اور سیدہ زینب پاک دا ایک قول کے جیسے امام حسین دی لاش پاک تے تشریف لے گئی ہیں تے آتھاں اتے چاہ کے بران ایک فکرہ بولے آنا سمجھ آڑے بندے واسطے کافی ہے بے صبری نہ حسین پاک تو ہوئی ہے نہ زینب پاک تو ہوئی ہے ظلم خیر ہوئے ہیں ایک فکرہ یہ ہاں سکی بین جڑی ہر ویڑے حسین نو وید دی آئی تے وید کے جون دی آئی لاش دی اے حالت کی تھی گئی کہ زینب پاک نے حسین پاک دے جسم اتھر نو ہتھاں تے لے کے سوال کیتا آہاز الحسین میں دا ترجمہ کرا ایمان نڑکڑے جا پاٹ دا ہے سیدہ زینب پاک نے او براجن ہر لمحے ڈٹھا ہا او دا لاش نو اتنا مسمار اور اتنا انہا ظالمہ پامال کی تویا ہا کہ اس لاش نو چاہ کیا دن میرا حسین ہی ہے میرا ظلم دیئے حد ہوئی ہے کوئی دیکھ مبالغہ آ رہی نہیں حقیقت ہے جنہ لوکاں رسول دے دو ترے دی نسبت نہیں ویکھی ان اگلی گل کیڑی ویکھنی آئی لیکن یہ چیز ضرور ذہن وچ رکھ کہ بلا شبہ یہ ساریاں حقیقتاں کربلا نال منسلک نہیں پر اصل گل تے اے با حسین ایڈے بھار چاہے کس گلے واسطے حسین ایڈیاں قربانیاں کیتیاں کس گلے واسطے حسین محنتاں کیتیاں کی دے واسطے میں جے روپیے بھرن لگا شہر جاواں تے شہروں گھڑا لے آواں روپیے بھی بھرے پد بھی کیتا تے گھڑا لے آندا اس واسطے بہت دے وچ کی رکھاں اور ہی بول لے ہو گھڑا لے آندا ہے پانی رکھن واسطے مقصد جیڑی کوشش کیتی ہے وہ گھڑے وچ پانی واسطے مقصد میرا پانی ہے تے جے ہون آ کے کوئی وہ گھڑا بن چھڑے پانی ڈول جاوے اس گھڑا لے آن آلے نال پیار کیتا یا ویر کیتا اور ہی بول لے ہو یہ صرف مثال دیتی ہے تو ان سمجھ آ جاوے حسین پتر دیتے آل دیتی وجود دیتا کہ محمد دا دین بچے کی بچے نبی سونے دا دین بچے نماز دی عزت بچے رسول اللہ دی ناموس بچے قرآن دی عزت بچے دھی بین دا شرم حیا بچے حق نو بندے حق آدھران تے کوڑ نو بندے کوڑ آدھران حسین وقت کیتا سارا اس گلے واسطے تے جے حسین دا غلام صدوا کے تو نماز آڑا گھڑا بھی بن چھڑے قرآن آڑا گھڑا بھی بن چھڑے اور ناموس رسالت آڑی گال بھی بن چھڑیں ناموس ماں بہن آڑی عزت بھی بن چھڑیں تے جتھے آنکھ ویکھیں تھوڑا ویکھ کے چوپ کر جاویں تے چودری دی آنکھ پا کے اتنا بھی نہ کھیوی با چودری ڈکیتی نہ کیتی کر چودری بھیڑا نہ کیتا کر مڑ جنیاں تو حسین نال پیار نہیں پیا کردا جس کمیں واسطے اس وقت کیتا ہا او کم بنجا چھڑے ہی تو حسین نال ویر پیا کرنے حسین نال پیار کرنے تے جس دین پیچھے او سارا کو جلایا ہے تو دین تے عمل کر کے بکھا تاجے حسین دی محنت دا میرا کربلاج پتہ نہ لگے تیرے گھرے وچ بھی حسین